اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین مولا کائنات امیر المؤمنین علی ابن ابی طالب علیہ السلام ارشاد فرمینن جیر لہی کوئی مومن مسلمان کوئی شخص کھانا شروع کرن پوے تو او کو چاہیے کھانا شروع کرن کو پہلے او اپنے رحمان دا نا چاہے ان دی تسبیح کرے۔ تو برادران ایمانی پھر مولا فرمینن جیلے کھانا تناول فرما گینے اور ان دے بعد اپنے رب دی اپنے خالق دی اپنے مالک دی اپنے رازق دی تعریف کرے۔ اگر اے دو عمل انجام چرے وے مولا کائنات فرمینن اللہ رب العزت اس دسترخوان اور اس کھانے دا سوال اپنے اس بندے تے نہ کرے سی جو اللہ دی تسبیح نال ابتدا کی تیے اور اللہ دی تعریف دے نال این دسترخوان کو سمیٹس۔ والحمدللہ رب العالمین۔